نحمده ونصلي ونسلم على رسوله الكريم أما بعد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بآواز بلند پڑھی الصلاۃ والسلام علیک یا سید یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سید یا حبیب اللہ. اللہ جل مجدہ الکریم دی حمد و ثنا نبی کریم شافی معاشر احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دربار اقدس دے اندر ہدیہ درود و سلام عرض کرنے تو بعد احباب ذی وقار اللہ کریم دا بے پایاں شکر عظیم ہے کہ جس مالک الملک نے زندگی دے اندر ایک دفعہ پھر ذکر اہل بیت کرنے دی سعادت نصیب فرمائی. احباب ذی وقار قرآن مجید فرقان حمید دے وچوں جس آیت مقدسہ دا میں انتخاب کیتا ہے اس کریم رب نے اس کریم قرآن پاک دے اندر ارشاد فرمایا کہ امام الانبیاء تیرے تے میرے کریم نبی رؤوف الرحیم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دے کول جبریل حاضر ہوئے کہ آ کے عرض کر دینے سونیا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. اللہ کریم نے ارشاد فرمایا کہ جبریل میرے محبوب نو جا کے عرض کرو کہ اللہ سونا ارشاد فرماندا ہے کہ اللہ نے ارادہ فرما لیا ہے. احباب ذی وقار ایک او ہے کہ جڑا ارادہ تو کرنا ہے، ایک او ارادہ ہے جڑا میں کرنا وا، ایک او ارادہ جڑا زید تے بکر کردا ہے. احباب ذی وقار میں ارادہ کیتا کہ اگلے سال عمرہ شریف تے جاواں گا، پتہ نہیں میرا ارادہ کمپلیٹ ہوے گا یا نہیں ہوے گا. احباب ذی وقار میں ارادہ کیتا بھئی اتنا مال اللہ دی راہ دے اندر خرچ کراں گا، میرا ارادہ کمپلیٹ ہوئے گا یا نہیں ہوئے گا یہ اللہ ہی جاندہ ہے. لیکن اللہ دی شان ہے وے کہ اللہ فرماندہ ہے اذا اراد شیئن جدو کسے شے دا میرا رب ارادہ کردہ ہے نا کون آکھ دے فیکون او ہو جاندہ ہے. تو اللہ کریم نے ارشاد فرمایا کہ کملی والے محبوبہ انما یرید اللہ بے شک اللہ ارادہ فرماندہ ہے. تو احباب ذی وقار تو انہوں سمجھ آگیا ہوئے گا اللہ ارادہ کردہ ہی ادوں ہیں جدوں کام ہو جاندہ ہے. احباب ذی وقار میرے کریم رب نے فرمایا کہ رب دا ارادہ ہے وے محبوبہ یرید اللہ لیذہب عنکم الرجسا. میرا رب فرماندہ ہے کہ تیرے گھرانے والے تو پلیتی نو دور فرما دیاں. یہ نہیں فرمایا کہ سنیا تیرے گھر والے معاذ اللہ پلیت نے تے انہوں نے پاک کر دے ماں انج کہہ لے. اللہ فرما رہے ہیں کہ سونیا تیرے گھر والے انہوں ایسی طہارت ایسی جناب والا خوبصورتی ایسا مقام عطا فرما دیاں کہ کوئی پلیت بھی تیرے گھرانے والیاں دے نیڑے آ نہیں سکدا. احباب ذی وقار کوئی پاک جڑا ہے وہ اہل بیت تو دور رہ نہیں سکدا. جدو تو کسے نو ویکھے نا ذکر اہل بیت کر رہے ہیں، ذکر جناب علی المرتضیٰ کر رہے ہیں، ذکر جناب سیدہ طیبہ طاہرہ نور نظر مصطفیٰ حضرت جناب سیدہ نساء العالمین فی الجنہ جناب خاتون جنت فاطمہ زہرا سلام اللہ علیہ دا ذکر کر رہے ہیں. تے سمجھ لے کہ اے خود بھی پاک ہے، اے دی ماں بھی پاک ہے، اے دا باپ بھی پاک ہے. جدو کوئی ذکر مولا حسن کر رہا ہوئے، ذکر مولا حسین کر رہا ہوئے تے انہوں نہ ویکھیا کر او دے ماں دے کردار نو سلام کریا کر، او دے باپ دے کردار نو تے طہارت نو سلام کریا کر کہ کیسی پاک ماں دا پتر ہے جڑا ذکر علی المرتضیٰ بھی کر رہے ہیں، ذکر جناب سیدہ زہرا بھی کر رہے ہیں. تو میرے اللہ نے ارشاد فرمایا کہ سونیا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا.
جاؤ۔ اللہ کریم نے ارشاد فرمایا سونے تیرے رب نے ارادہ فرما لیا۔ یا اللہ کیڑی گل دا ارادہ فرمایا عنکم رجسا تیرے گھرانے والےاں تو پلیتی نو دور فرمان دا احبابے دی وقار تے انج دا پاک کرن دا جویں پاک کرن دا حق ہوندا ہے۔ او سامعین محترم توجہ فرمانا بھئی اہل بیت دا گھرانہ اللہ نے انج دا پاک پیدا فرما دیتا۔ اس آیت دا نزول جدوں ہویا کونین دے والی نے جناب سیدہ خاتون جنت نو فرمایا زہرا آ میرے قریب آ جا۔ سیدہ زہرا قریب آیا فرمایا حسن بیٹا تو بھی قریب آ جا، حسین تو بھی قریب آ جا۔ نال علی المرتضی شیر خدا نو بلایا فرمایا علی تسی بھی نیڑے آ جاؤ۔ حضرت امام الانبیاء نے اتے اپنی چادر اوڑھ لئی، جدو چادر اوڑی اللہ دی بارگاہ دے اندر ہاتھ اٹھائے دعا فرمائی۔ میرے کریم نبی یاد نے اللہ سونیا آ میری اہل بیت یا اللہ میں دے نال پیار کرنا وا تو بھی یہ دے نال پیار کریا کر یا اللہ اے میرے کرانے والے نے انہاں تو پلیتی نو دور فرما دے۔ گرامی قدر آؤ حضرت توجہ فرمانا میں مولا حسین دا بھی تھوڑا جا ذکر سنا دیا۔ احبابے دی وقار مدینہ طیبہ دا شہر حضرت مولا حسین بچیاں دے اندر کھیڈ رہے نے بھئی ایک بچہ جدی عمر تقریباً 9 یا 10 سال دیئے میرے مولا حسین دے نال کھیڈ رہے ہیں۔ کتاب دا نا احبابے دی وقار امام کتاب دے نال عقائد اہل سنت لکھن والے حضرت علامہ توصیف سیالوی صاحب آپ فرماندے نے اس حدیث پاک دے اندر حضرت مولا حسین کھیڈ رہے نے اے 10 یا 9 سال دا بچہ مولا حسین دے نال کھیڈ رہے بھئی طریقہ کی پیا کردا ہے زمین جتھے قدم مولا حسین دے لگ دے نے اتھوں مٹی چکدا ہے اپنے لباں دے نال لاندا ہے نالے اکھاں دے نال لاندا ہے۔ ایک سرکار دے غلام نے ویکھیا تے حضور دی بارگاہ دے اندر آ کے عرض کردا ہے کملی والے آؤ میں ویکھ کے آیا ہاں ایک بچہ جدی 10 یا 9 سال دی عمر ہے اے سونیا تواڈے نواسے دے اوتے مینوں لگدا ہے کدھر جادو نہ کر رہا ہوئے۔ امام الانبیاء نے فرمایا جا ذرا بلا کے لے آ۔ حضرت مولا حسین نو بھی بلایا اے جناب والا بچے نو بھی بلایا۔ جدوں بچہ قریب آیا سرکار نے ویکھیا اے تے میرے غلام دا بچہ اے دا نام حبیب ابن مظاہر ہے۔ حضور فرمان لگے حبیب ابن مظاہر اے جناب والا جتھے حسین کھیڈ دے نے میں سنیا وے تو مٹی چکنا وے لباں دے نال لانے نالے اکھاں دے نال لانا وے۔ انی گل سنن تو بعد حضور فرماندے نے حبیب ابن مظاہر ذرا دس تے صحیح انج کرنا کیوں ہے۔ حبیب ابن مظاہر دے لب ہلے تے عرض کردے نے سونیا پوری کائنات حسین دے نال پیار کر دیئے میں حسین دے نال عشق کرنا وا۔ فرمایا اس واسطے جتھے حسین دے قدم لگ دے نے مٹی اٹھانا لباں دے نال لانا نالے اکھاں دے نال لانا وا۔ میرے کریم نبی نے سنیا حضور فرماندے نے حبیب ابن مظاہر سن آ ذرا قریب آ جا۔ نیڑے کر کے مولا حسین دے ہاتھ دے وچ ہاتھ دے کے فرمایا اے حبیب ابن مظاہر سن لے جے تو حسین دے نال پیار کرنا میں محبت کرنا میں عشق کرنا میں حبیب ابن مظاہر سن لے میں محمد اعلان پیا کرنا وا اللہ نے تیری بھی بخشش فرما دیتی ہے تیرے باپ دی بھی بخشش فرما دیتی ہے۔ فرمایا اے جڑا ہاتھ میں تیرے ہاتھ وچ حسین دا دیتا ہے فرمایا تسی دنیا وچ بھی انجے ہی کٹھے رہو گے جدوں جان دا ویلا ہوے گا ادوں بھی کٹھے ہی ہوو گے محشر دا دن آوے گا ادوں بھی کٹھے ہی ہوو گے۔ تو احباب دی وقار پتہ اے چلیا جڑا حضور دی آل دے نال پیار کرن والا حضور دے کرانے والے نال محبت کرن والا بھئی انہاں دا مقام تے انہاں دی شان تانوں سمجھ آئی گئی ہوے گی۔ او میں سیدہ کائنات فاطمہ زہرا دی شان دے اندر اکو گل بیان کراں گفتگو نو ختم کرنا چاہنا وا کیونکہ مقام اہل بیت ہے ہی بڑا صحابہ نے ویکھیا کہ کنی شان اہل بیت اطہار دی۔ کوئی کہہ رہا میں حسن دا غلام ہوں کوئی کہہ رہا حسین کولو تختی تے لکھا کے لے آؤ کہ میں بھی غلام ہوں میرا گھرانہ بھی غلام ہے۔ آؤ ذرا توجہ فرمانے کو او میری سرکار دا غلام جنہیں 350 سال عمر پائی ایک دن میرے کریم نبی مسجد دے اندر تشریف فرما جناب سیدہ
طیبہ طاہرہ نور نظر مصطفیٰ حضرت جناب زہرا پاک آئیاں حضور دے مبارک کناں دے وچ گفتگو فرمائی امام الانبیاء جدوں گل کمپلیٹ فرما لئی سیدہ زہرا نے اپنی گل سنائی حضور نے اپنی گل سنائی حضرت زہرا چلیاں گئیاں حضرت بابا سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ مسجد اندر تشریف فرمانے آپ فرماندے نے میرے دل دے اندر خیال آیا سلمان اٹھ ذرا مسجد دے اندر جھاڑو لگا دے لیکن پھر دل دے اندر خیال آیا بھی جھاڑو دے نال نہیں ایک کپڑے دے نال صفائی کر دے پھر دل دے اندر خیال آیا بھئی کپڑے دے نال نہیں تے پھر عشق نے جناب والا میدان دے اندر چھلانگ لگا دیتی حضرت سلمان فارسی نے اپنی داڑھی زمین دے نال لانی شروع کر دیتی انج کر کے زمین تو نشان مٹا رہے نے تے میرے کملی والے نے جدوں ویکھیا سلمان فارسی زمین تو نشان مٹا رہے نے حضور نے فرمایا سلمان کی کر رہے ہیں عرض کر دینے سونے میں زمین تو نشان مٹا رہے ہیں حضور فرمایا کیڑی چیز دے نشان کہ سونے تہاڈی بیٹی جناب زہرا پاک دے قدماں دے نشان مٹا رہے ہیں حضور نے فرمایا سلمان فارسی انج کیوں کر رہے ہیں کہ سونے دل دے اندر خیال آیا بھی جتھے زہرا دے قدم لگے نے کسے غیر محرم دے قدم انہاں قدماں تے نہ لگ جان میں نشان مٹا رہا ہوں سن صحابہ کیویں اہل بیت دا ادب کردے سن کیویں حضور دے گھرانے والیاں دی تعظیم کردے سن میرے کریم نبی نے ویکھیا حضور فرمان لگے او سلمان فارسی سن لے میں محمد اعلان پیا کرنا وا جڑا تو میری بیٹی دا حیا کیتا ہے کل قیامت دا دن ہوے گا میرا کریم رب اس حیا دے صدقے تینوں جنت عطا فرمائے گا تے پھر مینوں کہنا پہ گیا عظمت آل نبی بول نہ جانا لوگو عظمت آل نبی بول نہ جانا عظمت آل نبی بھول نہ جانا لوگو عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا غیر کی باتوں میں نیا نہ لوگو اور سلمان فارسی دا عقیدہ تے اپنا عقیدہ سامنے رکھ دے آیا جدو ملک الموت آ جان تے اسی کی کہاں گے جب فرشتہ آیا جل میرا تعارف پوچھے تے پھر کی کہنا یہ گدائے درزارہ ہے بتانا لوگو یہ گدائے درزارہ ہے بتانا لوگو میں ٹائم دی قلت دے پیش نظر شان اہل بیت مزید ذکر نہیں کر پایا اگر اللہ تبارک و تعالی زندگی دی چند سانس نصیب فرمائے انشاءاللہ ساری زندگی ہی ذکر اہل بیت جاری رہے گا اللہ تبارک و تعالی اس گھرانے دے صدقے اللہ کرونا مرض جیسی بیماری دور فرمائے اور میں ان الفاظ دے نال اپنی گفتگو سمیٹن لگا لی خمسۃ نطفی بہا حر الوباء الحاتمہ المصطفیٰ والمرتضیٰ وابناہما والفاطمہ مولا مولا حسن دا واسطے مولا حسین دا واسطے سیدہ زہرا دا واسطے شیر خدا مولا مرتضیٰ دا واسطے تے کونین دے والی لا مکان دے سونے محبوب کریم نبی دے اس کریم سفر دا واسطے یا اللہ اس جہان عالم دے وچ اس بیماری نو ختم فرما وآخر دعوانا الحمدللہ رب العالمین.